تہاڈا اپنا پنجابی شاعر محمد عارف شہزاد اک بابے دی فریاد لے کے تہاڈی خدمت وچ حاضر ہے تے محبتاں بھرا سلام پیش کردا۔ سجنو، اگر تہانوں کوئی وی چیز پسند آئے تے لائک ضرور کیتا کرو اور اوہنوں اگے وی ٹورن دی کوشش کیتا کرو تاکہ دوسرے لوگ وی ایہدے توں فائدہ اٹھا سکن۔ کل گلی وچ بھوندا ڈٹھا اک شاعر غریب نمانا۔ کل گلی وچ بھوندا ڈٹھا اک شاعر غریب نمانا۔ سن پھٹے پرانے کپڑے اوہدے، کئی دناں دا بھکھا بھانا۔ تانبے وانگ سی تپدی دھرتی، تانبے وانگ سی تپدی دھرتی، پیروں سی اوہ واہنا۔ خورے کتھوں آیا سی اوہ تے کتھے سی اس جانا۔ پنڈ دے سارے کتیاں اوہنوں گھیرا آ سی پایا۔ پنڈ دے سارے کتیاں اوہنوں گھیرا آ سی پایا۔ اوہ حال دہائی دیندا رہیا، نیڑے کوئی نہ آیا۔ کنج دا آ گیا ویلا یارو، بابا کہن لگا۔ کنج دا آ گیا ویلا یارو، آؤندا نہیں کوئی نیڑے۔ آسے پاسے پھردے لوکی کتیاں وانگ بتھیرے۔ میں بابے دی آواز سن کے بابے دے کول گیا تے بڑے ادب دے نال بابے نوں سلام کیتا تے میں پچھیا، بابا جی، ایہہ کی حال بنائی پھردے ہو؟ تے بابے نے لڑکھڑائی ہوئی آواز وچ آکھیا، پترا، میں تینوں کی دساں، اک بڑی لمی کہانی ہے۔ بابے نے اک ٹھنڈا ہوکا بھریا تے کہن لگا، میتھوں ہر کسے منہ موڑ لیا جدوں غربت میرے تے آئی۔ ہائے ہائے ہائے۔ میتھوں ہر کسے منہ موڑ لیا جدوں غربت میرے تے آئی۔ ہو خون دا رنگ سفید گیا، نہ رہی محبت کائی۔ کنڈ کر کے لنگھ جاندے نیں اج میرے سکے بھائی۔ کنڈ کر کے لنگھ جاندے نیں اج میرے سکے بھائی۔ عارف، کل میں وقت دا حاکم سی، میرے پلے نہیں اج پائی۔ میں بابے نوں پچھیا، بابا جی، تسی کون ہو تے کتھے جانا جے؟ تے بابے دیاں اکھاں وچوں اک ہنجواں دا سیلاب جاری ہو گیا تے بکھلائی ہوئی آواز وچ بابا کہن لگا، پترا، میرا شہر ننکانہ ہے۔ کئی ورھے ہو گئے مینوں، میں جا ڈٹھا نہیں ننکانہ۔ کئی ورھے ہو گئے مینوں، میں جا ڈٹھا نہیں ننکانہ۔ میں ککھاں اتے سونا، میرا کوئی نہیں ہور ٹھکانہ۔ لگ کندھاں نال میں رونا، جدوں جاگے درد پرانا۔ لگ کندھاں نال میں رونا، جدوں جاگے درد پرانا۔ اک دن مینوں روسی عارف، توں ویکھیں کل زمانہ۔ بابے نے مینوں اپنے کول بٹھا لیا تے مینوں کہن لگا، پترا، ایتھے بہہ میرے کول، میں تینوں اک گل دسنی ہے تے میری اس گل نوں پلے بنھ لئیں۔ میں کہیا، ٹھیک ہے بابا جی، تسی حکم کرو۔ بابا کہن لگا، اج کل دیاں لوکاں اتے کریں بہتا نہ اعتبار۔ ہائے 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 ہائے۔ اج کل دیاں لوکاں اتے کریں بہتا نہ اعتبار، ایہو کل نوں دھوکھا دیندے بن کے سجن یار۔ ہائے ہائے، بڑی گل کیتی جے بابا جی۔ اج کل دیاں لوکاں اتے کریں بہتا نہ اعتبار، ایہو کل نوں دھوکھا دیندے بن کے سجن یار۔ ایہہ وچوں وچوں ڈنگ مریندے، ایہہ وچوں وچوں ڈنگ مریندے، کردے اتوں اتوں پیار۔ عارف پیراں ہیٹھاں رلدے ویکھے سجرے پھلاں دے ہار۔ آئے ہائے۔ واہ بابا جی واہ، کی گل کر گئے او۔ عارف پیراں ہیٹھاں رلدے ویکھے سجرے پھلاں دے ہار۔ بابے ول جدوں غور نال ڈٹھا، مینوں کوئی ایہہ جانی پہچانی آواز سلجھائی۔ مینوں انج لگا جیویں کوئی ساڈی اپنی آواز ہے۔ میں بابے ول جدوں غور نال ڈٹھا، بابے ول جد غور نال میں ڈٹھا تے میں ہو گیا ہکا بکا سی۔ بابے ول جد غور نال میں ڈٹھا تے میں ہو گیا ہکا بکا سی۔ انج جاپیا مینوں جیویں اوہ ساک میرا کوئی سکا سی۔ میں غش کھا کے زمین تے ڈھہہ پیا۔ جدوں ہوش آیا تے بابا تے اوتھے نہیں سی، میں تے اوتھے میری یاد۔ چنگا فیر دوستو، مینوں ایہہ ضرور دسنا کہ ایہہ بابے دی فریاد ایہہ تہانوں کنج دی لگی، تے ایہدے نال سانوں دیو اجازتاں۔ زندگی نے وفا کیتی تے فیر ملاں گے، رب سوہنے دے حوالے۔